انا للہ و انا الیہ راجعون۔ دوستو، تساں جاندے ہو پنجابی دا، سرائیکی دا بہت خوبصورت سنگر ٹاپ ون تے جناب شرافت علی خان بلوچ جیہڑے جہان فانی توں رخصت کر گئے۔ ایہہ او دوست ہن، ساتھی، مکمل ٹیم جنہاں دا ہک گھر دے نال وی تعلق ہئی، ہک فیملی چوں ست بندے اس جہان فانی توں رخصت کر گئے۔ تساں جاندے ہو کہ جس ہک فیملی دے اتنے چلے جاون اکٹھے، اس فیملی نال کی گزردی ہوسی۔ نال نال تساں رہنا، تہانوں انشاءاللہ او نہر وی کہنے آں، گڈی وی کہنے آں، تے نالے دعا کرنی ہے کہ اللہ پاک انہاں نوں جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ ایہہ وی ہک عوام دی خدمت واسطے گئے ہن۔ تے ساڈے چینل نوں سبسکرائب ضرور کرنا۔ والسلام۔